اور او ہوئی دعوت او ہوئی ذمہ داری جو میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اللہ نے لگائی بلغ ما انزل الیک من ربک محبوب ساڈا پیغام تساں لوگاں تک پہنچانا وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ وَاللَّهُ يَعْصِمُكَ مِنَ النَّاسِ سونےو ساڈا پیغام لوگاں تک پہنچانا تواڈا کم ہے اور تواڈیاں قدم قدم تے حفاظتاں کرنا عرش والے رب دا کم ہے اور پھر میرے رب نے ہر قدم تے اپنے مصطفیٰ دیاں حفاظتاں کیتیاں ہر قدم تے مصطفیٰ نو دشمن دیاں چالاں کولوں بچایا دشمن دے منصوبیاں کولوں بچایا اور نہ دار الندوہ بہ کے نبی دے قتل دیاں سلاماں کیتیاں عرش والے نے قرآن نازل فرمایا وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ واللہ خیر الماکرین محبوب نہ پروگرام بنا لینے کوئی آندہ توانو جیلے بند کر دیتا جائے کوئی آندہ توانو جلا وطن کر دیتا جائے کوئی آندہ توانو قتل کر دیتا جائے پر سونےو میں رحمان کہہ رہا اینا مارن دے پروگرام بنا لینے تے اساں توانو بچان دے پروگرام بنا لینے تے جنوں رب نہ مارے بولو کوئی مار سکدا رب نہ مارے ہاں البتہ امتحان اللہ اپنے بندیاں دے کرے ہی کر دینے چنجوڑ کے وین دینے ہلا کے وین دینے اینا چو پکا کون رہندہ اینا چو پھر کون جاندہ کون جیڑا اپنے موقف تے قائم رہندہ کون جیڑا پیراں تو ہل جاندہ ہے اور ایک گل ذہن دے اندر بٹھا لو دین دی خاطر جنی تکلیف بہتی آئے گی اونا رب دا قرب لبدا جائے گا جنی تکلیف زیادہ مصطفیٰ نالوں ود کے کائنات وچ کوئی ہستی ہے نبی علیہ السلام نے فرمایا اسلام دی دین دی خاطر اللہ دی توحید دی خاطر جنیاں تکلیفاں سارے نبیاں نو پہنچیاں نے انیاں میں محمد کلے نو پہنچیاں نے صلی اللہ علیہ وسلم اے سونےو انج کہہ لو جنہ دکھ بہتا آئے گا اونا اللہ دا قرب بھی ودا جائے گا اور او دا نظام ہے کہ دنیا اندر تنگی دے دنیا اندر تنگی دیوے او خاص پہ آ رہے ہیں یاران کافر ظالم فاسق فاجر تے لٹ دینی موج بہاران حضرت آدم کٹ بہشتوں تے کنے سال روایا ویکھو حضرت نو نبی نے تے کنا دکھ اٹھایا چیر دیتا زکریا تائیں چیر دیتا زکریا تائیں وہ سارو تیرا کاری ایوب دے تن پائی بیماری تے کیڑ مصیبت باری تے کسرا کیسر رب دے دشمن
کسرا کیسر رب دے دشمن ایش کرن من باندے کسرا کیسر حضرت عمر فرماندے نے میں آمنہ دے لال دے حجرہ پاک دے اندر گیا تے ایک سکا جا مشکیزہ لٹک رہا ہے تے موٹے موٹے کھجور دے پتیاں والی چٹائی نیچے بچھیے آقا او دیتے آرام فرما رہے نے نبی اٹھے تے آپ دے مبارک جسم تے جڑا ریشم نالو بھی نرم ہے او دیتے چٹائی دے موٹے موٹے داغ پہ جاندے نے عرض کر دینے سونے ہو کسرا کیسر اللہ دے دشمن تے ویری اور نہ ظالمان دے تے کتے آواز تے ریشمی بستر نے میری سرکار اللہ نے تو انو دوہاں جہان دیاں سرداریاں تا فرمائیاں نے آپ لیٹ دے ہو تے جسم تے موٹے موٹے چٹائی دے داغ بن جان دے نے آپ فرما دے نے عمر اسی اللہ دی تقسیم تے راضیاں اللہ جے دنیا دے اندر مال تے دولت تے پیسے دی قدر ہوندے تے کسے نو ایک مچھر دے پر دے برابر وے اس مال تے دنیا دی دولت دی قدر ہوندی ایک مکھی تے مچھر دے پر دے برابر اللہ کسے کافر نو پانی دا گھٹ بھی دنیا تے نصیب نہ کردا اسی مالک دی تقسیم تے راضیاں انہاں نو دنیا دا مال دے دیتا ہے تے سانو اپنا جنت الاٹ فرما دیتا ہے میرے بھائیو میرے برادر اس دعوت اس پیغام دے بدلے آزمائشاں بھی نے امتحانات بھی نے پریشانیاں بھی نے لیکن اللہ دے پاک پیغمبر علیہ السلام ہر دکھ تے ہر صدمہ اپنے دامن دے اندر سمیٹے ہے اور محبوب جی تو آڈے تے نبوت اور رسالت دا دروازہ بند ہو گیا اگے نبی تشریف لے ہوں دے ایک دے بعد دجا دجے دے بعد تیسرا تیسرے دے بعد چوتھا محبوب تو آڈے تے بعد نبوت کوئی نہیں تے دین دا سلسلہ کیویں چلے گا تے میرے آقا نے ایک بھاری ذمہ داری علماء دے کندیاں تے پائی آپ فرمان دے نے آلو علماء او بھاری ذمہ داری آلو علماء وارثۃ الانبیاء جیڑا کم اگے اللہ نبیاں کولوں لیندے سن او کم ہن میری امت دے علماء کولوں اللہ لیں گے بھاری ذمہ لیکن شرطے وے عالم ہوئے عالم لوہار نہ ہوئے عالم دین ہوئے عالم لوہار نہ ہوئے تے پھر انشاءاللہ ایتھے بھی قدر ہے ایتھے بھی عزت ہے ایتھے بھی عظمت ہے اور کل قیامت دے دن اللہ دے دربار چ بھی عزت ملے گی اللہ سانو سارے آنو قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق بخشے سبحانک اللہم و بحمدک اشہدو ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک